امام طبرانی نے اپنی المعجم الکبیر وچ اس فرمان مصطفیٰ نو نقل فرمایا ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم صفوا بین اولادکم فی العطیات تفضلت النساء او کما قال علیہ السلام۔ میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو اپنیاں دھیاں اتے بیٹیاں نو ترجیح دین والے ہو، میں تواڈا نبی بحیثیت نبی تانوں حکم دینا وا صفو بین اولادکم فی العطیہ، اپنی اولاد وچوں جدوں کسے نو کوئی چیز دیو تے انصاف تے عدل دے تقاضیاں نو ملحوظ رکھیو، سارا کچھ پتراں نو دے کے دھیاں نو کچھ جہیز دے نا تے چیزاں دے کے فارغ نہ کر دیو، بلکہ انصاف نو ملحوظ خاطر رکھیو، جہو جیا سلوک پتراں نال کرو اوہو جیا سلوک دھیاں نال کریو۔ فرمایا دھیاں تے پتراں نو ترجیح نہ دیو، کیونکہ فلو کنتم مفضلا احدا، میں تہاڈا نبی اگر کسے نو کسے تے فضیلت دیندا لفضلت النساء، تے دھیاں نو پتراں دے اتے فضیلت دیندا۔ گرامی ساڑیاں عورتاں نو حیا چاہی دیئے جڑیاں ایک کہندیاں نے مغرب دے پیچھے لا کے چنڈے ہتھاں وچ لے کے بازاراں وچ آ کے جڑیاں کہندیاں نے اسلام نے ساڈے حقوق غصب کیتے نے، نانا میری بیٹی نانا میری ماں میری بہن کدے سوچیا کر دنیا دا کوئی بھی معاشرہ عورت نو او مقام نہیں دے سکدا جیڑا اسلامی سوسائٹی نے مقام عورت نو دتا ہے۔ حضرات گرامی کدے غور کریا کرو، عورت بیٹی ہے تے باپ دی ذمہ داری ہے، عورت بہن ہے تے بھائی دی ذمہ داری ہے، عورت بیوی ہے تے خامد دی ذمہ داری ہے، تے جے عورت ماں ہے تے اولاد دی ذمہ داری ہے۔ آؤ دوسرا فرمان مصطفیٰ سنت محظوظ ہونا، سرکار دے اس فرمان خوشبودار نو امام ابو داود سلیمان ابن اشعث رحمت اللہ تعالی علیہ نے اپنی السنن دے صفحات دی زینت و زین بنایا۔ ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم قال ثلاث بنات فاتبہن وجہن علیہن فلہ الجنہ او کما قال علیہ السلام۔ میرے نبی نے فرمایا من آل ثلاث بنات، لوگو جس بندے نو اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں انہیں 3 شہزادیاں دی پرورش کیتی، فأدبہن انہاں اپنیاں 3 بیٹیاں نو آداب زندگی سکھائے، انہاں نو زوجہن اچھی جگہ تے وے آیا، فرمایا وأحسن الیہن انہاں دے نال چنگا سلوک کیتا، فلہ الجنہ میں آمینہ دلال ضمانت دینا وا جنت اس بندے دی ہوئی۔ ابن ماجہ شریف وچ میرے آقا دا فرمان موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم ما من رجل تدرک له ابنتان فیحسن الیہما ما صاحبتاہ او صاحبہما الا ادخلتاہ الجنہ او کما قال علیہ السلام۔ میرے آقا نے پچھلے فرمان اچھتے فرمایا سی نا کہ 3 تیاں ایدے اچھ فرمایا جنہوں اللہ نے 2 تیاں دی دیاں تے انہاں دی پرورش کیتی، انہاں دے نال حسن سلوک کیتا، فرمایا میں ضمانت دینا او 2 تیاں اپنے باپ نو جنت وچ لے جان گی۔